الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وأصحابه وأزواجه وأولياء أمته وعلماء ملته وشهداء ملته وجماعة أهل سنة سنته أجمعين اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وعباد الرحمن الذین يمشون على الأرض هونا وإذا خاطبهم الجاهلون قالوا سلاما آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والمطمئنين والحمد لله رب العالمين فقد قال الله تبارك وتعالى في شان حبيبه ونبيه مخبرا وآمرا امداد کن از رنج و غم آزاد کن در دین و دنیا شاد کن یا غوث اعظم دستگیر گنج بخش فیض عالم مظہر نور خدا ناکسارا پیر کامل کاملارا رہنما ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما محبت نال سب پڑھئے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک و صحابک یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا عالم ما کان وما یکون وعلا آلک و صحابک یا سیدی یا نور الافئدۃ والعیون مولا صلی وسلم دائما ابدا
علی حبیبک خیر الخلق کلہم هو الحبیب الذی ترجى شفاعته لكل حول من الاحوال مقتحم مولاي صل وسلم دائما ابدا على حبیبک خیر الخلق کلہم یا ربی بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى یا واسع الکرم مولاي صل وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم بندہ پروردگارم امت احمد نبی دوست دار چہار یارم تابع اولاد علی مذہب حنفیہ ملت دارم حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ صلو علیہ وآلہ یا صاحب الجمال و یا سید البشر من وجہک المنیر لقد نور القمر لا يمكن الثناء كما كان حقه بعد از خدا بزرگ توئی قصہ مختصر نور وحدت کی کلی خواجہ معین الدین حسن چونکہ آج خواجہ صاحب خواجہ خواجگان چشت اہل بہشت الحمدللہ میرے سلسلے دے رہبر تے رہنما خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ آپ دی عظمت اور فضیلت دے حوالہ دے نال کچھ گوش گزار کرنا ہے تو آپ دی عظمت دے اندر یہ منقبت ہے دو تین شعر اس دے سماعت فرماؤ بڑی پیاری کسی نے ترجمانی کی تھی آپ دی شان اندر کہندہ ہے نور وحدت کی کلی خواجہ معین الدین حسن نور وحدت کی کلی خواجہ معین الدین حسن آپ ہیں حق کے ولی خواجہ معین الدین حسن آپ ہیں حق کے ولی خواجہ معین الدین حسن نور وحدت کی کلی خواجہ معین الدین حسن آپ ہیں حق کے ولی خواجہ معین الدین حسن راحت تسکین و ایمان آپ کا دربار ہے راحت تسکین و ایمان آپ کا دربار ہے یہ ہے انعام جلی خواجہ معین الدین حسن یہ ہے انعام جلی خواجہ معین الدین حسن نور وحدت کی کلی
خواجہ معین الدین حسن آپ کی ذات گرامی سے ہی ہند و پاک میں آپ کی ذات گرامی سے ہی ہند و پاک میں دین کی شمع جلی خواجہ معین الدین حسن اللہ بعد از حمد و صلات تمام تعریف و توصیف اللہ جل جلالہ و عم نوالہ و اعظم شانہ و اتم برہانہ و جل ذکرہ و عز اسمہ دی خاطر جو کہ سارے سابدہ خالق کے کائنات بھی ہے اور مالک کے شاشہات بھی. درود پاک نبی کریم رؤوف الرحیم امام الانبیاء سید الانبیاء سند الانبیاء خطیب الانبیاء خاتم الانبیاء بلکہ ختم الانبیاء شب اسرا دولا حضرت حسنین کریمین طیبین طاہرین دے نانا جان حضرت سیدہ طیبہ طاہرہ نیرہ منورہ مؤمنہ کاملہ عالمہ راقیہ حضرت سیدہ خاتون جنت سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا و سلام اللہ علیہا آپ دے پیارے بابا جان خدا دی خدائی دا لاڈلا بادشاہ تہاڑے اور میرے لجپال تے کریم آقا احمد مجتبی جناب سیدنا محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وصحابہ وبارک وسلم دی بارگاہ دے اندر ہدیہ درود و سلام دا نذرانہ عقیدت و محبت پیش کرنے تو بعد دعا ہے اللہ خلاق کائنات سانو سابنو نفس شیطان شر شیطان تو ساڑے دل دماغ زبان نگاہ ذہن نو کامل پناہ عطا فرمائے. اللہ رب العزت مجھ آکر نو حق سچ بیان کرن دے اور سانو سابنو سن سنا کے اس کے اوپر عمل پہرا ہونے کی توفیق رفیق عطا فرمائے. دوستان گرامی ماہ رجب المرجب دا بابرکت مہینہ الحمدللہ شروع ہو چکے ہے جس دی غالباً آج 4 تاریخ ہے 4 رجب المرجب دا آج بابرکت دن ہے کل 5 تے پرسوں 6 رجب المرجب نو خواجہ خواجگان چشت اہل بہشت عطائے رسول نائب رسول حضرت خواجہ غریب نواز خواجہ معین الدین چشتی اجمیری سنجری رحمت اللہ تعالی علیہ آپ دا عرس پاک 6 رجب المرجب آپ دا یوم وصال ہے. انڈیا دے اندر اجمیر شریف آپ دا عرس تقریباً شروع ہو چکے ہے یا کل یا آج شروع ہو جائے گا. چشتیاں دے بہت بڑے پیشوا رہبر تے رہنما چونکہ میرا بھی سلسلہ الحمدللہ چشتی سلسلہ ہے گودڑا شریف میری نسبت ہے تو میں اپنے مرشد کامل بلکہ اپنے پیراں دے پیر انہاں دی بارگاہ دے اندر اپنے ناقص علم دے مطابق خراج عقیدت اور خراج محبت پیش کراں گا. اللہ مینوں حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے اور سانو سب نو سن سنا کے اس کے اوپر عمل کرنے کی توفیق رفیق عطا فرمائے. اس مہینے دی بڑی برکت ہے بڑی فضیلت ہے انہوں حرمت والے مہینے دے وچ شامل کیتا گیا ہے جڑے 4 حرمت والے مہینے نے نا رجب المرجب بھی انہاں دے اندر شامل ہے. اگلا جمعہ شریف انشاءاللہ میں ایڈوانسی آپ حضرات نو دس دیواں 13 رجب المرجب نو حضرت مولا مشکل کشا شیر خدا
آپ دا یوم ولادت ہے. انشاءاللہ اگلا جمعہ مولا علی سرکار دی بارگاہ وچ عقیدت اور محبت دے نظرانے پیش کران گے. اسی علی والے بھی ہاں تے ابو بکر والے بھی ہاں. گزشتہ 3 جمعے آپ نے حضرت ابو بکر صدیق دی عظمت دے حوالہ نال سنے. تو انشاءاللہ آج چونکہ دن دی مناسبت سی بہتر ہی سمجھا کہ خواجہ صاحب دی بارگاہ دے اندر کچھ محبت برا انداز پیش کیتا جائے. اور اگلا جمعہ شریف بشرط زندگی انشاءاللہ حضرت مولا مشکل کشا سرکار دی بارگاہ دے اندر عقیدت اور محبت جو ہے پیش کران گے. دوستان گرامی، میں آپ حضرات دے سامنے اللہ دی لاریب اور بے عیب کتاب قرآن مجید برہان رشید دے وچوں کچھ حصہ آیا مبارکہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے. چند کلمات اللہ کریم نے قرآن کریم دے اندر ارشاد فرمایا وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا. میں ذوقاً اگے چل کے پڑھنا لیکن تھوڑا جہاں پہلے بیس بنیاد سمجھ لو. وَعِبَادُ الرَّحْمَنِ، اللہ فرمایا رحمان دے بندے. اللہ دے بندے یعنی اسی تے سارے اللہ دے ہی بندے ہیں نا، لیکن کچھ خاص ہوندے کچھ عام ہوندے. اللہ اپنے خاص بندیاں دا اتھے ذکر فرما رہے ہیں. او لوگ جڑے عبادت گزار، تہجد گزار، شب زندہ دار، متقی تے پرہیزگار، جڑے ان اکرمکم عند اللہ اتقاکم دے مقام دے اوپر فیض یاب نے. قرآن نے جنہوں نے اے مقام عطا فرمایا. اللہ فرماتا ہے وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا، فرمایا لوگوں جڑے میرے بندے نے، میرے قرب والے، میرے خاص بندے. اللہ فرمایا کہ او جدو زمین تے چل دن بڑی آہستگی دے نال چل دے نے، اور انہاں دی زمین دے چلن تو کسے زمین تے رہن والے جانور نو بھی کوئی تکلیف نہیں پہنچ دی. جو زمین دے اوپر مخلوق بس رہی ہے، فرمایا انہاں نو بھی میرے بندیاں دی وجہ تو تکلیف نہیں ہوندی. اور جدو اے چل دے نے یمشون علی الارض ہونا، بڑی آہستگی دے نال چل دے نے. اور اگر کوئی انہاں نو پریشان کرے، فرمایا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا، کوئی جاہل بندہ انہاں دے نال بحث مباحثہ کرے، انہاں دے نال تکرار کرے، انہاں دے اوپر کیچڑ اچھالے، فرمایا اے انہاں دے نال بحث نہیں کر دے، بلکہ وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا، جاہل نو سلام کہندے تے اگے اپنا سفر جاری رکھ دے رہے. اے فرمایا اللہ دے بندیاں دی نشانی ہے. جاہل بندے نال جو ہے بحث مباحثت تکرار وغیرہ نہیں کر دے. دوستان گرامی، خواجہ صاحب ایک بہت بڑی ہستی دا نام ہے. قرآن پاک دی اس آیت ول دیکھیے اور ادھر اگر انہاں لوگاں ول ویکھیے جنہاں دا اللہ قرآن پاک اندر ذکر فرما رہا ہے، او حضرت خواجہ معین الدین چشتی اجمیری سرکار دی ذات گرامی ہے. خواجہ صاحب رحمت اللہ تعالی علیہ سید زادے نے، حسنی حسینی سید نے، نجیب الطرفین نے، والد صاحب بھی سید زادے، والدہ صاحبہ بھی سید زادیاں، اور اللہ نے بڑا مقام، بڑا اعزاز عطا فرمایا. جمدیاں ہی آپ جناب والا نیک، متقی، خوبصورت اور خوبصیرت پیدا ہوئے. اللہ تبارک و تعالی نے بڑے کمالات آپ کو عطا فرمائے. خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالی علیہ، آپ دے والد گرامی حضرت جنہ دا نام حضرت سید غیاث الدین رحمت اللہ تعالی علیہ، یہ بہت بڑے وقت دے عالم دین اور سید زادے سن. اللہ نے علم بھی کمال عطا فرمایا. لوگ آ کے انہاں دے کول فیوز و برکات حاصل کردے نے. والدہ محترمہ دا نام ماہ نور یا ام البرا بھی کئی لوگوں نے ذکر فرمایا، یا حضرت ماہ نور آپ بھی بڑیاں اللہ دیاں نیک بندیاں سن. آپ فرماندیاں نے جدو خواجہ صاحب رحمت اللہ علیہ آپ دے شکم دے اندر آئے نا، اس وقت تقریباً مفسرین لکھ دے نے، سیرت دیا کتابہ لکھن والے یا آپ دے جو حالات تے زندگی لکھن والے فرماندے نے کہ 537
یا 530 یا 534 ہجری دے اندر خواجہ صاحب خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ اپنی والدہ محترمہ دے شکم دے اندر آئے. آپ دیاں والدہ محترمہ فرماندی نے جدو تھوڑا جا وقت گزریا نا، فرماندی نے جدو رات دا وقت ہوندے نا، میں اپنے گھر اندر موجود ہوندیاں، میرے پیٹ دے وچوں آوازاں ہوندیاں نے، میرے شکم وچوں آوازاں ہوندیاں نے. فرماندیاں نے میں بڑی پریشان ہوئی، میں دیکھ دیاں سوچ دیاں آواز آ رہی ہے پر کوئی نظر نہیں آندا. فرماندیاں نے آوازاں کی ہوندیاں نے، اللہ ہو یا لا الہ الا اللہ. فرماندیاں نے یا اللہ دے ذکر، اللہ دے نام دیاں یا کلمہ شریف دیاں آوازاں. ایک دن فرماندیاں نے میں اپنے سر دے تاج حضرت سید غیاث الدین سنجری رحمت اللہ علیہ خواجہ صاحب دے والد صاحب، فرماندیاں نے میں اپنے خامن دے نال اپنے شوہر دے نال اپنا مسئلہ ڈسکس کیتا. میں انہوں نے عرض کیتی حضور اے معاملہ پیش ہوندہ ہے، رات ہوندی ہے تے میرے چو آوازاں ہوندیاں نے، پہلے ایسا معاملہ نہیں پیش آیا، آواز والا نظر نہیں ہوندا. حضرت خواجہ صاحب خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ آپ دے والد گرامی، آپ فرماندے نے آئے ماہ نور بی بی، اللہ تبارک و تعالیٰ نے تیرے اوپر اپنا خاص کرم فرمایا. آج جڑا تیرے شکم دے اندر بچہ ہے نا، یہ کوئی عام بچہ نہیں ہے، اے مادر زاد ولی پیدا ہوئے گا. اللہ نے اے امانت تیرے پیٹ اندر رکھیے، اے بچہ تیرے پیٹ دے اندر بھی اللہ دا ذکر کردہ ہوندہ ہے. اس واسطے آوازیں ایندیاں آ رہی نے. آپ فرماندیاں نے میں سنیا، مینوں خوشی ہوئی. فرماندیاں نے میں پہلے بھی الحمدللہ پاکیزہ سا اور میں اپنے پردے دا بالکل جو ہے خیال رکھ دی سا اور اچھے طریقہ دن. آج کل تے ماشاءاللہ اے اخیر ہی ہوئی پئی ہے نا، شادیاں دے اندر ماحول آپ دیکھ دے ہوندے ہو، جنی مرضی سردی ہوئے نا بیبیاں نو ٹھنڈ نہیں لگ دی، او ماحول ان جی جناب سارا ہوندہ ہے. یا بازارہ اندر یا شہر اندر چلے جاؤ تے ماشاءاللہ اللہ تعالیٰ انہاں نو ہدایت عطا فرمائے. میرے دوستو، اماں جی فرمادیاں نے خواجہ صاحب دی والدہ محترمہ فرمادیاں نے میں پہلے بھی با پردہ لیکن ہون میں ہور احتیاط کر دیاں. اللہ نے کرم فرمایا ہے، رب میں نو ولی بیٹا عطا فرمائے گا. اللہ اکبر کبیرہ. اماں جی فرمادیاں نے اللہ نے کرم فرمایا، آخر کار بیٹے دی ولادت ہوئی. حضرت خواجہ معین الدین چشتی اجمیری سنجری رحمت اللہ تعالی علیہ فرمادیاں نے آپ تشریف لے آئے. آپ دا بچپن ہی ہے حالے. اماں جی فرمادیاں نے چھوٹے جانے بازار میں جاندے نے، یار سنگی چھوٹے چھوٹے بچے بیلی جڑے نے کھیل رہے نے، وہ کھیل دیا نظر ہوندے ہیں. تے خواجہ صاحب نا خواجہ معین الدین صاحب آپ نا کھیل وال توجہ نہیں ہوندی، چلی جاندے بازار لیکن کوئی ایڈی توجہ نال کھیل دے نہیں. میدان اندر جانا جویں بچیاں دی ایک لگن ہوندی ہے کھیل دے نال. فرماندیاں نے کہ بچیاں نے کہنا اے معین الدین آؤ نہ کھیلو. آپ پتہ کی جواب دیندے سن؟ بچپن ہے. فرماندے سن اسی کیڑا کوئی کھیلن واسطے آئے ہاں. بچے آندے نے معین الدین اسی کس واسطے آئے ہاں؟ فرماندے نے یار اسی کوئی کھیلن تے نہیں نہ آئے، اسی تے اپنے رب نو راضی کرن واسطے آئے ہاں. آئے ہائے میرے کریم نبی دے غلامو، جدو تربیت انج دی ہوئے، والدین انج دے ہون، ماں باپ ٹھیک ٹھاک ہون، اچھے ہون، نمازی پرہیزگار ہوں، اس وقت رب کعبہ دی قسم اللہ پھر اولادہ بھی یا معین الدین چشتی اجمیری جیسیاں عطا فرماندہ ہے، یا رب العالمین داتا علی حجویری جیسی اولادہ عطا فرماندہ ہے. اللہ اس وقت کرم فرما دیندہ ہے. میرے کریم نبی دے غلاموں، اور تھوڑا جا وقت گزریا، عید دا دن آ گیا. خواجہ صاحب معین الدین چشتی اجمیری اپنے والد گرامی دے نالنا، تو انہوں سمجھ آ رہی ہے، میں ذوق بھی دینا، شعر بھی پڑھنا، ترنم بھی لگانا، لیکن تسی سبحان اللہ فرماؤ. اور اے یاد رکھنا بڑی سیانی قوم ہو تسی، بھئی مولوی اگر ایستا پڑھے نا تے تسی بھی ڈھلا ڈھلا دل چ آکھ دو سبحان اللہ. تے یاد رکھو سبحان اللہ اچھی پڑھو، ذوق نال پڑھو، ترنم وچ پڑھو، شعر پڑھو. جنہ کو سبحان اللہ کہن نال ادوں ثواب ہوندہ ہے جی ایستا کوئی قرآن حدیث پڑھے یا کسی بزرگ دی اللہ والے دی گل کرے، جی تسی سبحان اللہ کوئی ثواب اتنا ہی برابر ہی ہوئے گا. تسی تے لینا ثواب، میرے واسطے تے کسی نے آکھنا نہیں. ثواب لینی آیا نا جمعہ شریف پڑھا تے سبحان اللہ اچھی آکھنا ذرا سارے. لو اس گل تو بعد میں اپنے ذوق وال آ رہے ہیں. میرے دوستو، خواجہ صاحب رحمت اللہ علیہ عید دا دن
والد گرامی دے نال آپ عید دی نماز پڑھن واسطے جا رہے ہیں عیدگاہ دی طرف. راستے دے اندر خواجہ صاحب معین الدین چشتی اجمیری آپ دا بھی بچپن ہے, ویکھیا ایک چھوٹا جہا بچہ, نہ انہیں کپڑے نئے پہنے, نہ وہ نہایا, نہ جناب کوئی تیاری وغیرہ کیتی, تو بچہ بڑا پریشان روڈ دے کنارے بازار کھڑا ہے. خواجہ صاحب رحمت اللہ علیہ آپ دا ہے تے بچپن چھوٹے جانے اپنے والد گرامی نو عرض کر دینے, ابا جی میں نو اجازت دیو میں ذرا بچے کو ایک دو گال کر لاں. پھر میں بیٹا کر لو. خواجہ صاحب معین الدین چشتی اجمیری آپ سرکار قریب گئے, بچپن ہے, پوچھا اے بچے تو بھی بچہ ہے, نہ تو نایا لباس پہنیا, نہ تو نہا کے آیا, نہ تو کی تیاری کیتی. اس بچے نے نہ رونا شروع کر دیتا, رو کے کہندا ہے کہ اے اللہ والے ہو میرے کول کی پوچھ دے ہو, نویں کپڑے تے او پاندے نے نا جنہاں دے باپ زندہ ہون, تیاریاں تے او کر دیں جنہاں نو ویکھن والے بہن بھائی ہون, نہاندے تے او نے جنہاں دیاں ماما زندہ ہون. نہ تے میری ماں, نہ میرا باپ, نہ میری بہن بھائی, نہ کوئی اور کسے نے سینے لگایا, تسی بھی پوچھ کے چلے جاؤ گے تے پھر میں کیویں تیاریاں کراں تے کیویں نہاواں, کیویں نواں لباس پاواں. میرے کریم نبی دے غلامو, جس وقت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ نے بچے دا او انداز ویکھیا, بڑا جناب والا درد مندانہ انداز ہے, بچہ بڑا جناب غریب اور بڑا مایوس نظر آ رہا ہے. خواجہ صاحب رحمت اللہ علیہ آپ نے فرمایا بچے تو میرے نال میرے گھر چل. آپ نے بچے نو پکڑیا, گھر لے کے آئے. اماں جی نو آکھ دینے ماں جی انہوں نہلاؤ, انہوں کپڑے نویں پواؤ, انہوں تیار کرو, اے میرے نال عید دی نماز پڑھن واسطے عیدگاہ جاوے گا. خواجہ صاحب رحمت اللہ علیہ بچے نو لے کے آئے, آکھیا اج تو بعد تو رہنا بھی میرے نال, سارا معاملات اکٹھے ہونے گے. اتھوں آپ دا ایک لقب مشہور ہویا غریب نواز, مشہور ہوئے نے غریب نواز. آپ نے اس واسطے غریب نواز بولیا جاندہ ہے کہ آپ نے ابتدا دے اندر ہی غریباں دا, یتیمہ مسکینہ تے جڑے لوگ کمزور ہوندے سن انہاں دا خیال رکھنا شروع کر دیتا, اور آخر تک آپ پھر غریباں دے نال بڑی محبت فرماندے رہے. اس واسطے آپ نو کہا جاندہ ہے خواجہ لجپال خواجہ غریب نواز رحمت اللہ علیہ. میرے کریم نبی دے غلامو یقیناً بڑے لجپال نے, بڑے جناب والا, وہ بڑی ایسی ہستی ہے, رب کعبہ دی قسم کوئی کدی دل دے اندر محبت لے کے استغاثہ پیش تے کرے, یا خواجہ غریب نواز رحمت اللہ علیہ نظر کرم خدا را خواجہ صاحب انہوں نواز بھی دین گے اور اللہ دی بارگاہ وچ انہوں مقبول بھی بنا دین گے. ہون آپ دا ذوق ہوئے اگے خواجہ صاحب دی حالات زندگی شروع کریے, لیکن میں ذوقاً شروع وچ اللہ دا قرآن پڑھنا چاہنا, مل کے اتفاق نال محبت دے نال سارے سبحان اللہ فرماؤ. میرے کریم نبی دے غلاموں ارشاد ربانی رب العالمین فرمایا بسم اللہ الرحمن الرحیم وعباد الرحمن الذین یمشون علی الارض ہونا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا. میرے کریم نبی دے غلامو اللہ دا قرآن فرماندے جڑے اللہ دے بندے نے, جڑے اللہ دے مقرب لوگ نے, اللہ دے قریبی لوگ نے, یعنی جڑے اللہ دے ولی نے, اللہ اپنے ولیاں دی گل کر رہا ہے. آئے میرے مالک و مولا بندے تے اسی بھی تیرے ہاں. اللہ فرماندے کائنات والے بندے تے سارے میرے نے, لیکن کچھ لوگ او ہوندے نے جڑے مینوں راضی کر دینے, میری رضا دے مطابق زندگی گزار دینے. یا اللہ اگر دنیا وچ ویکھنا ہوئے کتھے نظر آن گے؟ اللہ فرما دے کائنات والے ہو اگر انہاں لوگاں نوں ویکھنا چاہندے ہو لاہور دا تاجدار حضرت داتا علی حجویری ویکھ لو, ارے گولے دا تاجدار پیر مہر علی شاہ ویکھ لو, تونسا شریف دا تاجدار خواجہ شاہ سلیمان تونسوی ویکھ لو, سیاہ
لال شریف دا تاجدار خواجہ شمس العارفین ویکھ لو، ارے پاک پتن دا تاجدار بابا فرید ویکھ لو، اجمیر شریف دا تاجدار خواجہ معین الدین چشتی اجمیری ویکھ لو، ملتان شریف دا تاجدار خواجہ نظام الدین اولیاء تے خواجہ جناب والا زکریا ملتانی ویکھ لو۔ اگر تسی میرے مقرب بندے ویکھنا چاہتے ہو، اللہ فرماندا ہے بریلی دے اندر احمد رضا نو ویکھ لو، بغداد دے اندر غوث پاک نو ویکھ لو۔ یا اللہ اے کون لوگ نے؟ اللہ فرمایا اے او لوگ نے جڑے فرمایا میرے بڑے پیارے لوگ نے، انہاں نے میرے حکم دے مطابق زندگی گزاری ہے اور اللہ دی یاد اندر مصروف رہنے، میں اللہ نے انہاں نو دنیا وچ بھی عطا فرمائیاں نے، اگے آخرت وچ بھی کامیاب فرماواں گا، اور زندہ رہنے تاں بھی لوگی انہاں دی جناب والا تعظیم تے توقیر کر دے سن، اگر دنیا تو چلے جاں اللہ تاں بھی انہاں تے راضی ہو جاندا ہے، اور اللہ تبارک و تعالی دنیا نو انہاں دا تابع کر دیندا ہے۔ اج ایویں تے نہیں، 1000 سال ہو چلے آئے، ارے داتا علی حجویری دے مزار تے راتی 2 بجے بھی چلے جاؤ، یا اللہ دا قرآن پڑھیا جا رہا ہے، یا میرے نبی دی ذات تے درود پڑھیا جا رہا ہے۔ میرے کریم نبی دے غلاموں، وجہ کیا ہے؟ انہاں لوگاں نے اپنا نفس ماریا ہے، اپنی خواہشات دے مطابق زندگی نہیں گزاری، اللہ رسول دی رضا دے مطابق زندگی گزاری ہے۔ اللہ پڑھو پڑھ حافظ ہوئیو، نہ گیا حجابوں پردہ، پڑھ عالم اوے فاضل ہویا، پر طالب ہویا زردہ، لکھ ہزاری اوے کتاباں پڑھیاں، پر ظالم نفس نہ مردہ، باج فقیراں اے کسے نہیں ماریا، بہو ایو چور اندر دا، اللہ باج فقیراں کسے نہیں ماریا، باہو ایو چور اندر داہو، جنہاں نے نفس ماریا او اللہ دے مقرب بندے بن گئے نے۔ او میرے نبی دے غلاموں، انہاں دے وچوں خواجہ معین الدین چشتی اجمیری سنجری رحمت اللہ تعالی علیہ، اے او اللہ دے ولی کامل نے، اللہ تبارک و تعالی نے بڑا اعزاز عطا فرمایا۔ ہن میرے نبی دے غلاموں، جدوں آپ جناب والا اور تھوڑے جب بڑے ہوئے نے، آپ دے والد گرامی رحمت اللہ علیہ، آپ نے سوچا ہن بیٹے نو دین دا علم پڑھاواں، قرآن پڑھاواں، بچے نو عالم دین بناواں۔ نیشا پور دے اندر بہت بڑا جناب علم دا مرکز سی، بہت بڑا مدرسہ سی۔ نیشا پور دے اندر جا کے آپ دے والد گرامی نے خواجہ صاحب رحمت اللہ علیہ نو مدرسے داخل کرایا۔ آپ دے والد صاحب بغداد دے اندر آ گئے نے، اے غوث پاک دے قریبی رشتہ دار نے۔ میرے کریم نبی دے غلاموں، ہن وقت گزردا رہا ہے، ظالمہ نے حملہ کیتا ہے نیشا پور دے اوپر، پورا علاقہ جناب والا فنا کر کے رکھ دیتا ہے، پورا علاقہ تباہ و برباد ہو گیا ہے۔ اور آپ دے والد گرامی تا خبر پہنچی ہے، معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ، آپ دے والد گرامی نو پتہ چلیا نیشا پور تے سارا ہی جناب تباہ و برباد ہو گیا ہے۔ ظالمہ نے مخالفین نے حملہ کیتا ہے، انہوں نے علاقے نو تباہ و برباد کر دیتا
کیتا ہے آپ نو بڑی پریشانی ہوئی میرا بیٹا بھی نیشا پر مدرسے دے اندر پڑھدا ہے اسے ہی جناب پریشانی دے اندر بیمار ہو گئے نے آپ بیمار ہوئے تے کافی بیمار ہو گئے اتنا علیل ہوئے آپ دے والد دا وصال ہو گیا ہے حضرت خواجہ معین الدین چشتی اجمیری سرکار واپس آ گئے نے ہن انہاں نو نہیں پتا کہ جناب والا میرا بیٹا تے زندہ ہے لیکن جدوں خواجہ معین الدین چشتی اجمیری آئے نے آپ نے ویکھیا جناب والا آپ نے ویکھیا تے باپ دا وصال ہو چکے آئے بغداد دے اندر ہی آپ دے والد گرامی دا جناب والا روضہ مبارک قبر شریف ہے ہن میرے کریم نبی دے غلامو وقت گزردا رہا ہے خواجہ صاحب رحمت اللہ علیہ آپ دے دل دے اندر او دین دی تڑپ ہے آندے نے یار میں دین پڑھنا ہے مینوں کوئی مدرسہ دسو بہت بڑا جامعہ دسو لوگاں نے دسیا جامعہ نظامیہ بغداد شریف دے اندر بہت بڑا مدرسہ اتھے جا کے علم حاصل کرو خواجہ صاحب نے جا کے داخلہ لے آئے غوث پاک دے مدرسے دے اندر داخلہ لے آئے ہن جناب والا بغداد شریف اندر پڑھ دے رہنے آپ نے علم پڑھ لے آئے علم پڑھ کے خواجہ صاحب دے ہن دل اندر تمنا پیدا ہوئی کسے جا کے ولی کامل مرشد کامل دی بارگاہ دے وچ ہاتھ دیواں اے تے ہن دنیا تے رہ کے علم پڑھ رہا ہے او میرا اندر روحانیت مینوں عطا فرماوے ایسے کسے مرشد کول جاویے اج اسی پیراں کول جانے اسی آنے پیر جی کوٹھی بڑی وڈی چاہی دیئے گڈی بڑی وڈی چاہی دیئے زمینہ تے جداداں چاہی دیاں نے ارے اللہ والے گڈیاں تے کوٹھیاں لین نہیں سی جاندے او آندے سن پیر جی دعا کرو اللہ ساڈا اندر صاف کر دے وے ساڈا قلب صاف ہو جاوے ساڈے دل وچ اللہ رسول دی یاد سما جاوے ہن خواجہ صاحب جناب والا آپ بہت بڑے مقام تے پہنچ چکے نے لیکن پھر بھی جناب پیر دی تمنا ہے کیونکہ مرشد ضروری ہے میاں محمد بخش رحمت اللہ علیہ آپ فرما دینے راہ دے ہر کوئی آکھے تے میں بھی آکھاں راہ دے اوے بن مرشد راہ نہیں لبنا تے رول مرسے وچ راہ دے اللہ اللہ اکبر فرما دینے میں ہن مرشد دی تلاش واسطے نکلیا میں جا کے کسے کامل پیر کول جاواں پتہ چلیا جناب بغداد شریف دے نال ایک علاقہ ہے جنوں جناب والا ہارون آباد بولیا جاندا ہے اصل لفظ ہارون ہے ہارون علاقہ سی چھوٹی جی بستی سی اتھے ایک اللہ دا بہت بڑا ولی رہندا ہے جیندا نام حضرت عثمان ہارونی ہے او جناب والا ایسا ولی ہے نظر کردہ تے اللہ دا ولی بنا دیندا ہے ہن خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ آپ جناب والا اس خواجہ عثمان حضرت عثمان ہارونی رحمت اللہ علیہ آپ دے کول گئے نے حضور مہربانی فرماؤ مینوں کوئی جناب کوئی کمالات عطا فرماؤ نظر رحمت فرماؤ حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ آپ نو جس وقت خواجہ عثمان ہارونی رحمت اللہ علیہ انہوں نے ویکھیا تے دل دے اندر بڑی طلب ہے دل دے اندر جناب والا بڑی محبت ہے بڑا جنون تے عشق لے کے آیا ہے خواجہ صاحب نے حضرت عثمان ہارونی نے اپنا مرید کیتا ہے مرید کر کے 20 سال معین الدین چشتی اجمیری اپنے پیر دی خدمت کر دے رہنے ارے او چیزاں مسلیاں تے نہیں لبدیاں مسجداں وچ نہیں لبدیاں جڑیاں چیزاں کامل مرشد دی بارگاہ وچ لبدیاں نے اگر کوئی کامل مرشد ہوئے آج کل تے پیر بھی لالچی آ گئے نے آپ لینڈ
کروزنا تے لگے پھر دینے اپنے بنگلے تے جناب آؤٹ آف کنٹری دے اندر محلات بن رہے نے مریدین ذلیل ہو رہے نے ایسا پیر نہیں ہوندا پیر تے لجپال تے سخی ہوندا ہے جڑا مریداں تے نظر رکھے المختصر میرے نبی دے غلامو آپ اپنے پیر صاحب مرشد پاک دی جناب خدمت کر دے رہنے وقت گزرے آئے حضرت عثمان ہارونی رحمت اللہ علیہ آپ نے فرمایا آؤ بیٹا معین الدین آؤ چلیے کعبہ بیت اللہ دی زیارت کر کے آویے نالے سونے محبوب دا روزہ وے کے آویے اور جناب چل پے نہیں تھو چل دیاں جناب کعبہ بیت اللہ پہنچے طواف کعبہ کیتا ہے اللہ دی بارگاہ وچ حضرت خواجہ عثمان ہارونی رحمت اللہ علیہ عرض کر دینے یا اللہ میں اپنی ساری زندگی دی کمائی لے کے آیا ہوں خواجہ معین الدین چشتی اجمیری نو لے کے گئے آدھے نے حضور ساری یا رب العالمین میں ساری زندگی دی اے کمائی لے کے آیا ہوں حالانکہ بڑے عبادت گزار اللہ دے بہت بڑے ولی سن لیکن نمازاں تے مان نہیں کیتا روزیاں تے مان نہیں کیتا صدقات تے خیرات تے مان نہیں کیتا آندے نے یا اللہ میں ساری زندگی دی کمائی معین الدین نو لے کے آیا ہوں میرے کریم نبی دے غلاموں ہن جس وقت کعبہ بیت اللہ کھلو کے آپ دے مرشد نے اے آکھے آئے عرض کیتی ہے یا اللہ اے ساری زندگی دی کمائی ہے کعبے وچوں آواز ہوندی ہے اے عثمان ہارونی سانو قبول ہے سانو قبول ہائے میرے نبی دے غلام ہن آواز ہوندی ہے سانو قبول ہے اللہ اکبر کبیرہ ہن کعبہ بیت اللہ حاضری ہو گئی چلے گئے جناب والا سونے دے روزہ رسول تے چلے گئے نے مدینہ شریف حضرت خواجہ عثمان ہارونی رحمت اللہ علیہ آپ اپنے مرید خاص نو کہندے نے آئے معین الدین ذرا سونے نو سلام تے کرے آجے حضرت معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ آپ نے میرے نبی دے روزے دے سامنے کھڑے ہو کے عرض کیتی ہے السلام علیکہ یا سید المرسلین اللہ نبی دے غلاموں ہن خواجہ صاحب سلام کیتا ہے روزہ رسول نو سلام کیتا ہے لوکی کہندے سلام کتھے لکھے آئے نہیں جانا چاہیے اے عقیدہ اہل سنت اللہ دے ولی سلام کر رہے نے آندے نے السلام علیکہ یا سید المرسلین میرے نبی دے روزے وچوں آواز آندی ہے وعلیک السلام یا شیخ مشائخ اے شیخ مشائخ توانو بھی سلام ہوئے اور میرے نبی دے غلاموں جدو روزہ رسول وچوں آواز آئیے آپ دے مرشد کامل حضرت عثمان ہارونی کہندے نے اے معین الدین تیری گل بن گئی ہے تینوں تے اللہ بھی قبول کیتا ہے رسول اللہ بھی قبول کیتا ہے میرے کریم نبی دے غلاموں اور خواجہ معین الدین چشتی اجمیری بڑا مقام بڑا اعزاز پا لیا ہے واپس بغداد شریف آ گئے نے راتی ستے نے خواب ویکھے آئے میرے نبی خواب اندر آئے فرمایا اے معین الدین تسی چلے جاؤ ہندوستان دے اندر چلے جاؤ اسی تواڈی ڈیوٹی لگا دیتی ہے ہن آپ دے دل دے اندر تے تڑپ سی مرشد پاک دی اپنے مرشد دے نال رہن دی لیکن حکم ہو گیا ہے تسی ہندوستان چلے جاؤ اللہ دا ولی ہندوستان آ گیا ہے اجمیر شریف دے اندر انڈیا وچ آ کے ڈیرا لگایا لیکن اس تو پہلا جناب والا لاہور اینے آ کے لاہور بیٹھے رہنے کتھے بیٹھے رہنے لاہور داتا حضور دے قدمہ وچ بیٹھ گئے نے آج بھی
بھی جڑے بندے داتا دربار جاندے ہو جا کے ویکھو تے صحیح ایک حجرہ ہے داتا حضور دے قدماں دے نال انہوں حجرہ اعتکاف بولیا جاندا ہے اتھے لکھیا ہے میں تے کئی باراں پڑھ کے آیا اتھے لکھیا ہے حجرہ خواجہ معین الدین چشتی اجمیری آپ 21 دن یا 40 دن داتا حضور دے قدمہ وچ بیٹھے رہنے آپ نے چلا کیتا ہے اعتکاف کیتا ہے جدوں 40 دنوں تو بعد جان لگے نے پتہ ہے کی کہندے نے آندے نے گنج بخشے فیض عالم مظہر نور خدا اے شیر خواجہ معین الدین چشتی اجمیری دا ہے آپ نے 40 دن چلا کیتا اور اعتکاف کیتا اتھے داتا حضور دے قدمہ میں بیٹھے رہے اس حجرے آج بھی جا کے دیکھو لکھیا ہے باقاعدہ ساری جو ڈیٹیل تفصیل ہے میرے کریم نبی دے غلاموں 40 دنوں تو بعد اے ہون شیر او شیر ہے مقبول زمانہ شیر ہے تے ایک خواجہ صاحب دے زبان میں چو نکلے ہے آپ نے فرمایا گنج بخشے فیض عالم مظہر نور خدا ارے داتا حضور کوئی عام نہیں اللہ دے مظہر دا اے نور ہے گنج بخشے فیض عالم مظہر نور خدا گنج بخشے فیض عالم مظہر نور خدا نا کسارا پیر کامل کاملارا رہنما لاہور چل لو جی وقت تھوڑا رہ گیا ہے حالت آپ دے فضائل شروع ہوئے نے لیکن میں ایک دو بات اور کرنا چاہنا لاہوروں چلے جا کے جناب ڈیرا لگایا اپنے آستانے تے ہون سوچی پہ گئے میں آتے گیا اتھے اجمیر شریف کافران دی ہندوان دی حکومت ہندوان دا زور ہے پرتھوی راجہ ان دا وقت ہے ان دے بڑے بڑے غلام نے بڑے بڑے نوکر چاکر انہیں رکھے ہوئے نے اور خواجہ صاحب رحمت اللہ علیہ نا خواجہ معین الدین چشتی اجمیری بیٹھ گئے ادھر اجمیر شہر ہے آپ سوچی پہ گئے ادھر سامنے ہی ہندوان دی عبادت گاہ ہے انہوں دا مندر ہے جو چیز اتھے جا کے عبادت کر دیں تے آپ نے فرمایا بھی ہون پہلے انہاں دا اندر جیڑا بت ہے انہوں مسلمان کرا انہوں سدھا کرا یا پھر انہاں لوگاں نو کرا درمیان راستے وچ بیٹھ گئے خواجہ صاحب رحمت اللہ علیہ بیٹھے تھے آپ نے دیکھا چند لڑکیاں اس مندر دی طرف جا رہی ہیں اس عبادت گاہ دی طرف تے خواجہ صاحب کمال والے بزرگ سن تبلیغ جو کرنی سی لوگاں نو آپ بھی نہ انہاں لڑکیاں دے پیچھے پیچھے چلے گئے اللہ نہ کرے آج کل کوئی مولوی انج کرے تے سمجھو مولوی گیا لیکن خواجہ صاحب رحمت اللہ علیہ آپ سرکار لڑکیاں دے نال نال وقفے تے چلے گئے جا کے دیکھیا تقریباً کتاباں وچ مل دے 11 دی تعداد انہاں لڑکیاں دی 11 دی تعداد ہے تے نال انہاں دے وچوں ایک لڑکی نے لڈو اٹھائے ایک لڑکی نے لال دوپٹہ اٹھایا ایک انہاں دے نال کوئی ٹولکی وغیرہ جو کچھ شادی دا ماحول سی جا رہی ہے تے باقی جڑیاں سن او نال ویسے انہاں دے گاندیاں جا رہی ہیں انا ساگر اتھے ایک جھیل سی تالاب سی پنجابی وچ آکھیے تا جناب والا اسی جنوں چھپڑ بولنا اے سی اللہ اکبر خواجہ صاحب رحمت اللہ علیہ نا جا کے دیکھیا بھی اے لڑکیاں کردیاں کی نا انہاں دے وچ جس لڑکی دی شادی سی نا انہیں جتی اتاری تے لڈو لائے اندر چلے گئے اندر گئی تے باقی جڑیاں سن او 10 باہر کھڑیاں رہیاں او لڑکی جا کے اس بت نو کہہ دیے اے لڈو کھا لو اتو وطا بھی رہی ہے جو انہاں دا طریقہ کار سی ہندوان دی جو انہاں دی رسم وغیرہ سی اسے تاتا دی جی اے لڈو کھا لو اے لڈو کھا لو اے لڈو کھاؤ 3 مرتبہ انہیں آکھیا پھر وہ تے بت سی انہیں کی کھانا سی انہاں تے رسم اپنی پوری کرنی خواجہ صاحب ویکھ لیتے بڑا غصہ آیا
بھی لڑکی تینوں کہہ رہی ہے کھا لے تے تو بیٹھا ہے؟ فرمایا کھاندا نہیں. انہیں لڈو کھانے شروع کر دیتے. اللہ اکبر. میرے کریم نبی دے غلاموں جدوں انہیں لڈو کھا دے تی سارے ہی کھا گیا. جنہیں وہ عورت لڑکی لے کے آئی سی انہیں سارے لڈو کھا لے. لڈو کھا دے تو ہوں جدو باہر واپس ہی لڑکیاں پوچھا بھی وہ لڈو کدھر نے؟ انہیں آکھیا وہ تو کھا گیا بت جڑا اندر بیٹھا ہے ساڈا خدا. انہیں آکھیا جھلی ہو گئی ہیں ساڈیاں بھی شادیاں ہوئیاں نے انہیں نہیں کھا دے تیرے لڈو کھا گیا ہے. انہیں آکھیا مینوں تواڈے پیار دی قسم ہے او لڈو کھا گیا جے میں کدھرے بھی نہیں کیتے. میرے کریم نبی دے غلاموں لڑکیاں واپس آ گئیاں نے گھر دے اندر. ہن ہندوؤں دا رواج ہوندا سی ادھے لڈو سسرال والے رکھ دے نے ادھے لڈو دوسرے رکھ دے نے. انہاں جنابے والا ویکھیا ہن لڑکی تے خالی آ گئی ہے اے رسم پوری نہیں ہوے گی ان دی شادی کس طرح. ہن انکار ہونا شروع ہو گیا ہے. ہن جناب جڑے وڈے سن شادی دے اندر بنے نے انہاں آکھیا جناب بچی کول پوچھا بیٹا لڈو کدھر گئے نے؟ او لڑکی بول کے آکھدی اوتے کھا گیا جڑا خدا ہے. آکھیا بیٹا اوتے لڈو نہیں کھاندا. آکھیا میرے لڈو کھا گیا ہے. انہیں آکھیا تو یا تے جھوٹ بول رہی ہے یا دوبارہ لڈو لے کے چلنے اگر او بھی لڈو کھا گیا پھر من جاواں گے. اور میرے کریم نبی دے غلام جس وقت او لڑکی انہاں بندیاں دے نال آن لگی ہے 8 لوگ اندے نال آئے نے ایک لڑکی انہاں دے نال آ رہی ہے او پرات ایک لڈوان دی لے لئیے. انہاں آ کے آکھیا جناب والا جدوں قریب آئے نے ہن او لڑکی سوچ دی آ رہی ہے یا اللہ او بابا بیٹھا ہوئے او بابا بیٹھا ہوئے کیونکہ بابے نے کھلائے سن. آج مسلمان ہو کے اللہ دے ولیاں دی مخالفت کر دینے اور کافران دی لڑکی کہہ رہی ہے اللہ کرے او بابا بیٹھا ہوئے اور لڈو میرے کہنتے تے خدا نے نہیں کھانے او بابا آکھے گا تے کھاوے گا. میرے کریم نبی دے غلاموں وقت گزریا آ گئے نے جناب اس جھیل دے قریب آ گئے اس مندر دے اندر آ کے جناب ہن او بچی لڈو لے کے گئی آکھ دیئے کھا لو کھا لو کھا لو. انہیں کتھے کھانے سن خواجہ صاحب ایک نکر چ بیٹھے اللہ دی یاد اندر مصروف نے. خواجہ صاحب نے نظر اٹھائیے فرمایا تینوں بچی کہہ رہی ہے کھا لے کھاندا کیوں نہیں؟ او بت جناب والا او لڈو بھی کھا گیا ہے. ہن او جڑے 8 بندے آئے نے او بڑے پریشان ہوئے. انہاں آکھیا خدا اے تے نہیں ہے سانو تے خدا اے لگدا ہے. خواجہ صاحب اللہ دی بارگاہ سجدہ ریز ہوئے آندے نے یا اللہ نہ اے خدا ہے نہ میں خدا وا خدا تے تو ہے انہاں نو ہدایت عطا فرما انہاں نو توفیق ایمان دی دولت عطا فرما. میرے کریم نبی دے غلاموں ہن خواجہ صاحب دعا کیتی ہے. خواجہ صاحب دے دعا کرن دی دیر سی ادھر جناب والا انہاں 8 نے بھی کلمہ پڑھ لیا ہے اس عورت نے بھی کلمہ پڑھ لیا ہے اس لڑکی نے جدو کلمہ پڑھیا ہے اے تے مسلمان ہو گئے نے. اور جناب رولا بن گیا ہے پرتھوی راجے نو پتہ چلیا ہے تیرے علاقے دے اندر حکومت کسے ہور دی چل رہی ہے. انہیں آکھیا او کون ہے؟ آکھیا ایک بابا آیا ہے اپنے آپ دا بڑا کچھ بھی کھا رہا ہے لوکی اندے مرید ہوندے جا رہے نے. آکھیا او کردہ کی ہے؟ پرتھوی راجے نو لوگاں نے دسیا آندے نے او جناب صبح دا وقت ہوندا ہے او پانی لے لیندا ہے جھیل دے وچوں او وضو کردا ہے آندا میں وضو کر رہا ہاں نالے جناب سجدہ تے رکوع کردا ہے. او پوچھیا کی کردا ہے؟ آندا میں اپنے رب دی عبادت کر رہا ہاں. میرے کریم نبی دے غلاموں ہن اے وقت گزردا رہیا راجے نے آکھیا پانی تے پابندی لگا دتی جائے اس بابے تک پانی نہیں جانا چاہیے نہ او وضو کرے گا نہ او رب دی عبادت
عبادت کرے گا نہ لوگ اندے مرید ہون گے. ہن وقت گزریا, پانی بند ہو گیا ہے, ادھر نماز دا وقت ہو گیا ہے. خواجہ صاحب نے وضو کرنا ہے, آپ نے وضو کرنا تے جناب والا ہن انہاں نے 300 دے قریب سپاہی بھیج دیتے نے. آکھیا خواجہ صاحب اتھوں پانی نہ لین. ہن سپاہی اس جھیل دے چارے طرف کھڑے ہو گئے نے, آندے نے خبردار اتھوں پانی نہیں لینا میرے کریم نبی دے غلامو. خواجہ صاحب نے سوچیا ہے اگر پانی نہ ہوئے پھر تیمم کر کے نماز پڑھ لو, میری نماز نہ رہ جاوے. ہن تیمم دی نیت کیتی ہے, پھر خیال آیا ارے اتھے تیمم کرنا چاہیے جتھے پانی موجود نہ ہوئے. اے تے جھیل تے تالاب پانی دائے, میں کیوں تیمم کراں؟ اوے کون خواجہ معین الدین چشتی وے, او غریب نواز لجپالے جیڑا بابے فرید دے پیراں دا بھی پیر ہے. میرے کریم نبی دے غلامو, خواجہ صاحب رحمت اللہ علیہ آپ نے جناب والا ہن تالاب وال نہیں گئے, اس جھیل وال نہیں گئے, او جدھر بت بیٹھا ہے او مندر دے اندر چلے گئے نے. ہن جناب سپاہی ایک دوجے وال ویکھ کے آکھ دے نے ایویں پرتھوی راجا پریشان ہو رہا سی, اوے بابا تے من گیا ہے لگدا ہے اپنے رب دی عبادت چھوڑ کے جا کے بت دی عبادت کرے گا. ہن خواجہ صاحب نے لوٹا ایک ہاتھ چ لے لیا, ایک ہاتھ چ اپنا جتی اتار لئی ہے, اپنا کھلا تے لتر اتار لیا ہے. ہن اے بڑے جناب سپاہی ویکھ رہے نے, انہاں کہ تے ادب دے نال جا رہا ہے, اے کی کرے گا؟ ہن سپاہیاں نے ویکھیا خواجہ صاحب سینیاں چڑھ کے جدوں مندر دے اندر گئے نے, بت خانے نو لوٹا پکڑایا, آکھیا چل پانی لے کے آ. چل پانی لے کے آ. میرے نبی دے غلام بس گل اختتام لے لے آواں. اللہ اکبر, شانہ تے بڑیاں نے, میں آخری گل کرنا. خواجہ صاحب نے بت نو آکھیا پانی لے آ. ہن بت کیویں پانی لے آوے؟ آپ نے او جڑا جتی اتاری ہے اپنے کھڑاؤ مبارک جڑے اتارے نے انہاں لتر اتار کے ایک مارے, آکھیا چل لوٹا پکڑ تے پانی لے کے آ. ہن سپاہی ویکھی جا رہے نے, خواجہ صاحب پیچھے پیچھے, خدا آنا اگے اگے. سپاہی بڑے پریشان ہو گئے نے, آندے نے جو راجے نو کہہ دیو اے تے بابا کوئی کمال ہے, انہیں تے ساڑے خدا نو بھی جناب اس طرح کر دیتا ہے, ساڑا خدا ہی دا پانی لین آ رہا ہے. ہن جناب والا خواجہ صاحب آ رہے نے, خواجہ صاحب پیچھے پیچھے. ہن او ایستا ٹردا ہے تے خواجہ صاحب پتہ ہے کی کہتے نے, آندے نے 2 تھال لڈواں دے کھا گیا ہے, تیرے کول ٹریا نہیں جاندا. ہن او تیز ہویا ہے, جدوں آ کے جھیل دے کنارے پہنچیا ہے. 2 کلومیٹر لمبی جھیل ہے, 1 کلومیٹر چوڑی او انا ساگر جھیل ہے. میرے کریم نبی دے غلامو, ہن خدا ہونا پریشان ہو گئے نے, آندے نے کی بنے گا اگر میں اندے اندر گیا, اتھے تے لوگ جان کوئی بچ کے نہ آوے, میرا کی حال ہوئے گا؟ خواجہ صاحب نو ایستا ایستا کہندے نے, اسی بڑے لج پالا تینو ڈبن تے نہیں دین دے, لہذا پانی لے نظر آ. ہن خواجہ صاحب نے حکم فرمایا ہے, اس جھیل دے وچوں پانی لے آئے. لوٹا جدو رکھے آئے, ساری جھیل دا پانی اکو لوٹے دے وچ آ گیا ہے. لوگی بڑے پریشان ہو گئے, او سپاہی بڑے پریشان ہو گئے, او یار کی ہو رہا ہے؟ خواجہ صاحب رحمت اللہ علیہ آپ نے فرمایا اے نہ پوچھو کی ہو رہا ہے, تانوں کیا سی پانی دے دیو, میں وضو کرنا ہے. لاؤ ویکھو ہن تواڈے خدا دی بھی تذلیل ہو رہی ہے, نالے پانی بھی سارا ایک لوٹے وچ آ گیا ہے. ہن پرتھوی راجے نو پتہ چلیا ہے, او آ گیا خواجہ صاحب دے کول. میرے کریم نبی دے غلامو, انہیں بڑے بڑے جادوگر رکھے ہوئے نے, انہاں جادوگراں نے اپنے منتر شنتر پھڑے نے, لیکن
لیکن خواجہ صاحب نگاہ کر دینے وہ سارے ہی رک جاندے نے خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ دے قریب کوئی بھی نہیں آ سکیا ارے اللہ دا ولی جوبان چ بیٹھا ہے آج اللہ دی بارگاہ چ دعا کیتی ہے یا اللہ اگر میں اتھے دین دی تبلیغ کرن آیا وا ایک بھی ہندو مینوں نہیں چاہیدا انہاں ساریاں نو اپنے نانے دا غلام بناواں گا میرے کریم نبی دے غلامو ہن خواجہ صاحب رحمت اللہ علیہ آپ نے جناب والا مسلمان لوکی ہوندے جا رہے نے آپ تے حملہ کر دینے لیکن کوئی قریب نہیں آ سکدا آگ پھینکی گئی ہے سپ بنائے گئے نے لیکن خواجہ صاحب رحمت اللہ علیہ اللہ دی یاد اندر مصروف نے اللہ اللہ کر دے جا رہے نے یا اللہ میں تیرے دین واسطے ہوں اللہ نے پتہ کی کرم فرمایا ہے اسے واقعے تے گھنٹہ لگ سکتا ہے لیکن میں ایک کو جملے میں تقریر سمجھاواں میرے کریم نبی دے غلاموں خواجہ صاحب نو اللہ نے کمال عطا فرمایا آپ نے اجمیر دے اندر رہ کے 90 لاکھ کافرانو نبی دا غلام بنا دیتا آئے ہائے ہائے 90 لاکھ کافرانو کلمہ پڑھایا خواجہ معین الدین چشتی اجمیری نے آپ دا وصال 6 رجب المرجب نو آیا ہے پرسوں آپ دا یوم وصال ہے اے اللہ دے ولی نے انہاں دے نال اسی پیار کرنے انہاں دے نال اسی محبت کرنے آؤ میرے نبی دے غلاموں میاں صاحب فرماندے نے ولی اللہ دے مردے ناہی تے کر دے پردہ پوشی کی ہویا جے دنیا کولو ٹر گئے نال خاموشی اے اللہ والے اے انہاں دا مقام اے انہاں دی شان جو اللہ نے انہوں عطا فرمائی او میرے کریم نبی دے غلامو اللہ فرمان دے اگر تسی بھی کسے کامل پیر دے ہاتھاں دے اندر اپنا ہاتھ دے دیتا تسی بھی دنیا وچ بھی کامیاب آخرت اندر بھی کامیاب اللہ سانو سب نو اللہ والیاں دے نال پیار کرن دی توفیق عطا فرمائے اللہ کریم غلطی کو تے معاف فرمائے عمل دی توفیق عطا فرمائے جنہاں دوستاں سنتا دا کے نکالو